إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه وأعد لهم جنات تجري تحتها الأنهار خالدين فيها أبدا ذلك الفوز العظيم
النبي صلى الله عليه وسلم لا تمس النار مسلما رآني أو رأى من رآني. وقال النبي صلى الله عليه وسلم من سب أصحابي فعليه لعنة الله والملائكة والناس أجمعين. اسلام کی عظمت کے منارے ہیں صحابہ. اسلام کی عظمت کے منارے ہیں صحابہ. اسلام ہے دریا، کنارے ہیں صحابہ. اللہ کی رحمت کے فوارے ہیں صحابہ. واللہ ہمیں جان سے پیارے ہیں صحابہ. اس قوم کو ذرا بیدار تو ہو لینے دو، یہ قوم پکارے گی ہمارے ہیں صحابہ رضوان اللہ علیہم اجمعین. سامعین حضرات، ہمہ قسم دی حمد و ثناء، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات، اکائی، تنہائی، یکتائی، کبریائی اللہ ملک العلام واسطے جیڑا پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا، گنج بخش، رنج بخش، لاجپال، غریب نواز، غوث اعظم، کائنات دے ذرے ذرے دا دستگیر ہے، علی کل شیء قدیر، فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید. جدی ذات، صفات، کمالات دے اندر کوئی شریک نہیں. ازل تو کلہ ہے، ابد تک کلہ رہے گا. قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے. درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات کے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم. تو صاحباب نے میرے تو قبل بھی خطابات سماعت فرمائے نے، اور میرے تو بعد انشاءاللہ تعالی یہ سلسلہ کافی دیر تک جاری اور ساری رہے گا. میرے ذمہ مضمون لگایا گیا ہے عظمت صحابہ دے حوالے نا. محرم الحرام دے مہینے دے اندر شان اہل بیت، رحماء بینہم، شان صحابہ، مقام صحابہ اور عظمت امہات المومنین، مختلف عنوانات تے علماء اور خطباء اپنے جمعہ اور جلوس دے اندر، دروس دے اندر بیان کر دے. نبی علیہ السلام دے اے شہباز اور جانباز، انہاں دی عظمت اور شان اور مقام کوئی معمولی نہیں. کوفے دی مسجد حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالی عنہ کوفے دی مسجد چ بیٹھے نے، اور دوسرے صحابی نے حضرت سعید بن زید رضی اللہ تعالی عنہ. سعید بن زید وہ صحابی نے جنہ دا عشرہ مبشرہ دے اندر 10واں نمبر ہے، جنہ دے نام لے لے کے نبی علیہ السلام نے جنت دی بشارت دی تھی. انہ دا 10واں نمبر ہے وہ عشرہ مبشرہ دے اندر. ایک کوفی آیا جدا نام ہے قیس بن علقمہ. یہ نبی دے دعا صحابہ نو آن کے ملے ہے.
انہیں حضرت علی رضی اللہ تعالی عنہ نو گالیاں دینیاں شروع کر دی اور نبی علیہ السلام نے فرمایا سی کہ علی تیری وجہ تو 2 گروہ جہنم دا بالن بنن گے، ایک تیرنا حد تو زیادہ پیار کرن گے، دوسرے حد تو زیادہ تیرنا بغض رکھن گے۔ جس طرح عیسائیاں نے حد تو زیادہ حضرت عیسیٰ نہ محبت کی تھی، اینا غلو کیتا کہ عیسیٰ نو اللہ دا بیٹا بنا دیتا، اور حضرت عیسیٰ دے بارے دے اندر اپنا عقیدہ اے بنا لیا کہ صرف اللہ دا بیٹا ہی نہیں، مشکل کشا حاجت روا بھی۔ تو یہودیاں نے حضرت عیسیٰ علیہ السلام نہ بغض رکھے، یہودی عیسیٰ نہ بغض رکھن دی وجہ تو جہنم دا بالن بنے، عیسائی حد تو زیادہ پیار کرن دی وجہ تو جہنم دا بالن بن۔ اس طرح ہی رافضی اور خارجی ایک گروہ نے حضرت علی نو اتنا اٹھایا، اتنا غلو کیتا کہ خالق دی سیٹ تے حضرت علی نو بٹھا دیتا ہے رضی اللہ تعالی، اور دوسرے نے حضرت علی دے نال اتنا بغض رکھیا کہ علی نو گالیاں دینیاں شروع کر۔ تو حضرت سعید بن زید رضی اللہ تعالی عنہ نے جدو گالیاں سنیاں اس کوفی کو، غصے نہ چہرہ سرخ ہو گیا، فرمان لگے علی نو گالیاں دے رہے ہیں۔ حضرت علی وہ شخصیت ہے جدی پرورش نبی نے اپنے گھر چ رکھ کے خود کی تھی، حضرت علی وہ نے جنہ دے متعلق کائنات دے محبوب نے فرمایا سی من سب علی فقد سبنی، جن نے میرے علی نو گال کڈی انہیں مینوں گالی دیتی۔ اور حضرت اما جی ام سلمہ رضی اللہ تعالی عنہا آندیاں نے انی سمیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم من احب علی فقد احبنی ومن احبنی فقد احب اللہ من ابغض علی فقد ابغضنی ومن ابغضنی فقد ابغض اللہ۔ جن نے علی نہ محبت رکھی انہیں تحقیق میں محمد نہ محبت کی تھی، جن نے محمد نہ محبت رکھی انہیں اللہ نہ محبت رکھی، جن نے علی نہ بغض رکھیا ہے انہیں میں محمد نہ بغض رکھیا ہے، جن نے میرے نہ بغض رکھیا انہیں اللہ نہ بغض رکھیا۔ اور ایک حدیث اور سنیے، من آذا علی فقد آذانی، لوگوں جنہیں علی نو تکلیف دیتی انہیں منو محمد نو تکلیف دیتی صلی اللہ علیہ وسلم۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ دی عظمت شان مقام جیڑا نہیں مندا، جدے دل چ علی دی محبت نہیں، میں انہوں مومن ہی نہیں مندا، مسلمان ہی نہیں مندا۔ علی دی جتی دی خاک ساڈیاں اکھاں دا سرما ہے، علی دی جتی میرے سر دی پگ ہے، علی صفدر ہے، علی حیدر ہے، فاطمہ الزہرا دا شوہر ہے، حسنین دا باپ ہے، فاتح خیبر ہے، فاتح خندق، اور جدے بارے نبی علیہ السلام نے دعا کی تھی کہ اللہ میرے علی نو گرمیاں چ گرمی نہ لگے، سردیاں چ سردی نہ لگے۔ حضرت علی گرمیاں دے اندر سردیاں والے کپڑے پہنتے سن، اور گرمیاں دے اندر سردیاں، سردیاں چ گرمیاں والے۔ پیچھے دعائے رسول صحیح مسلم دی روایت ہے، فرمایا علی جس دل دے اندر تیری محبت نہیں، وہ دل دے اندر ایمان نہیں، وہ بندہ مومن ہی نہیں۔ حضرت سعید بن زید فرمان لگے علی نو گالی دے رہے، پیغمبر دے ادنا جے صحابی دی عظمت مان نہیں،
تو علی نو گالی دے رہے. وہ کہنے لگا ادنا جے صحابی دی عظمت کی ہے. حضرت سعید بن زید فرمان لگے سن اے حدیث میں اپنے محبوب کو اپنے کنا نہ سنی سی. آپ نے فرمایا سی ایک بندے نو عمر نو مل جائے. حضرت نوح علیہ السلام دی عمر کنی 1750 سال. البدایہ کے اندر امام ابن کثیر رحمت اللہ علیہ نے نقل کی تھی. ایک بندہ 1750 سال عبادات کرے, نمازاں پڑھے, روزے رکھے, حج کرے, عمرے کرے, صدقات و خیرات کرے. میرے محبوب نے فرمایا سی ایدی عمر نو دی عبادت ایک پلڑے چ اور میرے صحابی دا کھڑے کھڑے میرے چہرے تے دیکھنا ایک پلڑے چ. ایدی عمر نو دی عبادت ایک پلڑے تے میرے پیغمبر دے صحابی دا کھڑے کھڑے میرے چہرے تے دیکھنا ایک پلڑے. آقا نے فرمایا دی عمر نو دی عبادت میرے صحابی دے ایک نظارے دا مقابلہ نہیں کر سکتی. لا تمس النار مسلما رآنی او رآ من رآنی. صحابہ دے خلاف تبرہ کرنے والوں میرے محبوب نے فرمایا سی بندے نو جہنم دی آگ نہیں چھوئے گی جن نے ایمان دی حالت مینوں ویکھیا ہے. پھر ایمان دی حالت دنیا تو چلا گیا, انہوں جہنم دی آگ نہیں چھوئے. اور ایتھے ہی بس نہیں, آپ نے فرمایا او را مرانی, جن نے میرے ویکھن والے نو ویکھیا ہے, جن نے ابو بکر و عمر نو ویکھیا, عثمان و حیدر نو ویکھیا, طلحہ زبیر سعد سعید نو ویکھے, انہوں بھی جہنم دی آگ نہیں چھوئے گی. اور ایک حدیث اور یاد آئی, آپ نے فرمایا توبہ مرانی, توبہ مرانی, خوشخبری دے دیو جنہیں ایمان دی حالت مینوں ویکھیا. 2 دفعہ کیا توبہ, اور تیسری دفعہ کیا توبہ او را مرانی. فرمایا اس بندے نو بھی خوشخبری دے دیو جن نے میرے ویکھن والے نو ویکھیا. اہل حدیثو, بریلوی بھائیو, دیوبندی بھائیو, سنو نبی دے صحابہ دی عظمت اور شان. آج یہ بات کہی جاندی ہے معاذ اللہ علیہ باللہ, رجال کشی کتاب اور وہ دے صفحہ نمبر 12 تے لکھیا ہے کہ معاذ اللہ علیہ باللہ پیغمبر دے جان تو بعد نبی دے صحابہ معاذ اللہ مرتد ہو گئے, سارے بدل گئے, صرف 4 مسلمان رہے. کھڈیاں دا ایک سکول ہوئے, او دی تعداد 500 ہوئے بچیاں دی, 496 فیل ہو جان, 4 پاس ہون, اٹیک کی دے دے بولیے استاداں دے ہونا تو یہ نا. پیغمبر دے صحابہ دی تعداد 1,44,000, 4 پاس ہوئے باقی فیل ہو گئے, اٹیک کی دے دے. آمینہ دلال محمد الرسول اللہ, اچھی کہہ دیو صلی اللہ علیہ وسلم. یہ آندے نے ناکام ہو گئے, فیل ہو گئے. قرآن کی کہندہ ہے, فرمایا اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی. جنہاں نو صحابہ نہ پیارے ہوئی سبحان اللہ کہے, باقی چپ کرو. اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم. فرمایا
تسی فعل پاس دیاں گلاں کر دے ہو میں تے انہاں دیاں جیباں دے اندر اجر عظیم دے ٹکڑ پا دیتے نے آنا قرآن دا ایک اور مقام سن لو اللہ فرماندے نے الذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ باموالہم وانفسہم اعظم درجۃ عند اللہ واولئک هم الفائزون یبشرهم ربهم برحمت منه ورضوان وجنات لهم فيها نعيم مقيم خالدين فيها ابدا ان الله عنده اجر عظيم فرمایا تسی فعل پاس دیاں گلاں پہ کر دے ہو فرمایا اعظم درجات اللہ دے ہاں انہاں دے بڑے درجے نے واولئک هم الفائزون ایدی ایکو بند کرو فرمایا وہ سارے دے سارے کامیاب نے سارے ہی کامیاب نے کوئی ناکام نہیں واولئک هم الفائزون منو قرآن دیاں ایتاں سامنے پال بن کے کھڑیاں نے کہتے اللہ فرماندے نے اولئک علی ھدی من ربہم واولئک هم المفلحون نبی دے صحابہ سارے ہی ہدایت تے نے سارے ہی فلاح پان والے کامیاب نے آؤ اگے میں چلا اولئک من الصالحین یہ سارے ہی نیک نے اولئک علیہم صلوات من ربہم ورحمہ واولئک هم المہتدون انہاں دے اتے اللہ دی رحمت ہے اور سارے ہی ہدایت یافتہ نے کہتے اللہ فرماندے نے اولئک هم المؤمنون حقا یہ سارے ہی سچے نے یہ سارے ہی مومن نے کہتے اللہ فرماندے نے اولئک هم الفائزون یہ سارے ہی کامیاب نے اولئک هم الصادقون یہ سارے ہی زبان دے سچے نے اولئک هم الصدیقون یہ سارے کردار دے بھی سچے نے گفتار دے بھی سچے نے اولئک هم المتقون یہ سارے ہی تقوی والے نے آئیے کہ چلا اولئک کتب فی قلوبہم الایمان اللہ دے نے تسی فیل ہو گئے تسی آندے ہو فیل ہو گئے ناکام ہو گئے قرآن کہندا ہے اسی انہاں دے دلاں دے اتے ایمان نو منقش کر دیتا ہے آئیے اگے چلا اولئک حزب اللہ یہ سارے دے سارے اللہ دی جماعت نے سارے دے سارے اللہ دی جماعت نے حزب اللہ یہ سارے ہی اللہ دی جماعت نے آؤ میں قرآن دا ایک اور مقام سناوا فرمایا اولا لہم درجات عند ربہم قرآن دا ایک اور مقام والمؤمنون والمؤمنات بعضهم اولیاء بعض یأمرون بالمعروف وینہون عن المنکر وَيُقِيمُونَ الصَّلَاةَ وَيُؤْتُونَ الزَّكَاةَ وَيُطِيعُونَ اللَّهَ وَرَسُولَهُ أُولَئِكَ سَيَرْحَمُهُمُ اللَّهُ إِنَّ اللَّهَ عَزِيزٌ حَكِيمٌ فرمایا قرآن کہہ رہے ہیں نبی دے صحابہ نیکی دی دعوت دین والے برائیاں تو منع کرن والے زکاتاں دے ادا کرن والے آئیے میں اس تو اگے چلا اولئک سیرحمہم اللہ کی سونا کر کر سونا جی جی سونا دل کھچ دیاں وانگ مشوقاں دے پیڑا بکریاں گاواں مدینے دیاں اللہ مانن نو جی کردا اے ٹھنڈیاں ٹھنڈیاں ہواواں مدینے دیاں اللہ
اللہ تھانوں سارے نو مکہ بھی وکھائے مدینہ بھی وکھائے. اچھی کہہ دیو آمین. میں اگے چل کے تذکرہ کرنا ذرا غور میرے وال. گیلنا جی پانی پا کے لے آئی دا میں کیوں لے دے ہو نا بول دے نہیں کوئی تھوڑا جا ونڈ چھڑیا باقی گیلن جی تھوڑا جا پا کے رکھ چھڑیا 2 سال 3 سال 4 سال 5 سال پیا رہا جدوں بھی انہوں پینے او دا مزہ بھی اوہی ہے رنگ بھی اوہی ہے بول دے نہیں ذائقہ بھی اوہی ہے. کھڑیاں دا کو پانی پا کے رکھواں گیلن چ تے مہینے تو پہلو وہ جالا لگ جائے اس طرح وہ خراب ہو جائے گا. لیکن زمزم دی خاصیت کیوں ہے کہ زمزم دا پانی کتوں نکلے ہے. حضرت اسماعیل علیہ السلام نے دوویں ایڑیاں چکیاں نے پیر رو رہے نے. اما جی صفا تو مروا مروا تو صفا صفا تو مروا مروا تے کھڑیاں نے تے اللہ نے جبریل نو بھیجیا جبریل جا کے نا پر مار تے مارنا بھی اسماعیل دی ایڑیاں دے تھلے پاسے وے ماریا پر پانی دا چشمہ ابلیا. اما جی حاجرہ آئیاں دوالے پتھر رکھ دیاں نے تے نالیاں دیاں نے زم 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 کی کیا ہے زم یہ دا معنی کی ہے رک جا آواز آئی تو تے پانی روکن واسطے زم زم کیا ہے تے منو تیرے الفاظ نے پسند آئے نے میں قیامت تک پانی دا نا ہی زم زم رکھ چڑے ہے. سن 2009 دے اندر نا انہاں ایک پیپ لائن پائی سعودی عرب نے حکومت نے مکے تو لگ کے مدینے تک یعنی اس حرم تو لگ کے مسجد نبوی تک ادھر مدینے انہاں موٹراں لائیاں بڑیاں بہت بڑیاں جاندار جڑیاں 3000 گہرائی فٹ چو پانی کھچ دیاں سن ایڈیاں تگڑیاں موٹراں. انہاں دی نیت کی سی پئی حرم چو دوسرے حرم چ پانی ڈائریکٹ پہنچے زمزم دا. موٹراں لائیاں چلائیاں گئیاں لیکن وہ موٹراں زمزم دا پانی حرم دی حدود چو باہر نہیں کر سکیاں. لوکی ایتھے گندا پانی بوتلاں وچ پا کے نا تے 20 روپے دی بوتل ہے زمزم میں بول دے نہیں وہ پتا جی کہ نہیں بولو تو صحیح کی ہے نا بولیا جی نا مطلب کہ تھوڑے تے کوئی پریشان ہوئے بولتے چھڈو. گندا پانی بیچ رہے لیکن وہ زمزم حرم دی حدود چوں باہر نکلیا. ہن اوتھے ٹینک نے وڈے وڈے پیچھے لیا مائے زمزم ٹینکاں دے ذریعے مختلف شہراں وچ پہنچایا جاندا. یہ زمزم دا پانی گیلن چ پا کے لے جدوں پینے او دا رنگ تے مزہ نہیں بدلتا. کیوں وجہ علت کی ہے کہ اس پانی نو ایڑی نبی اسماعیل دی لگی ہے. کھڈیاں دے باسیو جس پانی نو ایڑی نبی اسماعیل دی لگ جائے او دا ذائقہ نہ بدلے مزہ نہ بدلے رنگ نہ بدلے. جس صحابی نو نبی دا سینہ بھی لگ جائے پسینہ بھی لگ جائے وہ کیویں بدل سکتا ہے. اور میرے نبی دا پسینہ بھی آلہ تے سینہ بھی آلہ بول دے نہیں پسینہ اتنا اللہ. حضرت عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالی صحابہ نے پوچھا عبداللہ تو اکھاں تو نبی نے نبی پاک نو بڑی جلدی لب لینے فرمان لگے نبی دے پسینے چ خوشبو ہی نہیں ہے منو گلیاں دس دینیاں نے ایتھوں دی آمینہ دے لال ننگے پیغمبر دے پسینے چ خوشبو ہی ہے. حضرت بی بی ام سلیم رضی اللہ تعالی عنہ نبی دا پسینہ لا لا کے شیشی چ بند کر رہی. ام سلیم تو کی کرنا سونیا میرے گھر کستوری ہے میں چاہنی ہوں دے اندر تھوڑا پسینہ مکس ہو جائے دی خوشبو اور زیادہ ہو جائے. حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ دے کر مہمان آئے ایک پونے چ روٹیاں لپیٹ کے رکھیاں پونا گندا سی مہمانہ نے برا محسوس کیتا ہے پونا کھچیا تندور چ سٹ دیتا ہے. مہمان آندے نے انس پونا تے گندا سی آساں کہ آئی تینوں دھو لینا تو اگ چ سٹ چھڑیا. تھوڑی دیر گزری ہے پونا اگ چو کڈیا
झाड़ के रोटियां ते विछा दिता है। मेहमान वेखते रह गए। अनस एक ही गल है, हजरत अनस फरमाते ने जग्गां दे पीर एक दिन मेरे घर तशरीफ ले आए सन। दोपहर का टाइम सी, आप नूं पसीना बड़ा आउंदा सी। आपने पसीना साफ करने वास्ते मेरे कोलों रुमाल मंगिया, कपड़ा मंगिया। मैं आप नूं ये रुमाल पेश किया। जदों दा सोने ने पसीना साफ किया, ये उदों दा मैनू कदी पानी च नहीं धोता। जदों गंदा हुंदा इनू मैं अग च सुट देना वा। नबी दे पसीने दी बरकत ही इन्नी है, मैल सड़ जाती है, कपड़ा बच जाता है। और जिस कपड़े नू नबी दा पसीना लग जाए वो कपड़ा अग च ना सड़े। ते जिस सहाबी नू नबी दा सीना भी लगे ते पसीना भी लगे, वो सहाबी नू अग च जा सकता है? वो बोलो तो सही, जा सकता है? इस पसीने दियां खुशबुआं ही बड़ियां ने। अजकल के पीर ते तुहानूं पता है फेसबुक ते जो इन्हां दा हाल होण दिया, बोलते नहीं। रोज किसी ना किसी पीर नूं ना बीबियां लितर फेरदियां होंदियां। ये जिन्ना चिर फड़िया ना जाए असली, जदों फड़ के ते नकली, बोलते नहीं। ये नहांदे ही नहीं उतरे। इन्हां दा पसीना के कट्टे नूं संघाओ जी करे 2 महीने होश ही ना आए। अलम नशराह लोको सीना मेरे पीर दा, वद कुछ तूरियों पसीना मेरे पीर दा। अलम नशराह लोको सीना मेरे पीर दा, वद कुछ तूरियों पसीना मेरे पीर दा। जेड़ी गली गया ओ गली महका गया, जगां दा ए पीर सारे जग नू जगा गया। मदनी दे लबा ते कलाम रब दा, बन के रसूल आया कुल जग दा। भुली होई कौम नू ओ सीधे राह पा गया, जगां दा ए पीर सारे जग नू जगा गया। बड़ा ही कीमती जुमला है जिन्होंने सहाबा ना प्यारे हो सुभान अल्लाह कहंदे। जेड़े जेड़े आका दे ओ यार बन गए, ओ जन्नतां दे लोको हकदार बन गए। जेड़े जेड़े आका दे ओ यार बन गए, ओ जन्नतां दे लोको हकदार बन गए। जिन्नू जिन्नू आका सोना सीने नाल ला गया, जगां दा ए पीर सारे जग नू जगा गया। ऐ पैगंबर दे यार, कुरान कह रहा वल्लज़ीन हुम लिज़्ज़काति फ़ाइलून। नबी दे सहाबा अल्लाह दे राज खर्च करने वाले, हर जगह तो मंगन ते पिनन वाले नबी दे सहाबा नहीं, बल्कि अल्लाह दे राज देने वाले। मेरे कल्ले उस्मान ने 36 करोड़ 56 लख ते 50,000 दा माल मेरे कल्ले उस्मान ने दिता। और सब तो बड़े ताजर कौन सन? हजरत उस्मान रजी अल्लाह तआला। और आज भी मदीने के अंदर करंट अकाउंट खुला हजरत उस्मान दा, करंट अकाउंट अज भी खुला। बल्कि मेरे उस्मान जिहड़ा कुआ है ना, उहदे दुआले खजूरा लाइया, वो बाग वधदा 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 1500 बाग तक चला गया। आले सऊद ने उसकी देखभाल की थी। ओदा माल अरब दियां मंडियां च विकिया। ओदी आमदन हजरत उस्मान बिन अफ़ान के अकाउंट च डायरेक्ट आउंदी रही। पाकिस्तान की हुकूमत नहीं सी, ये हुंदी ते उत्थों 1 रुपया भी नहीं लभना। बोल दे रही हुण इमरान खान ने भी पता नहीं किन्ना को 200 ते अरब किन्ने पैसे माफ कर छड़े ने, जेड़े हवारी ने अपने उन्होंने माफ करे। बाकियां दा एहतसाब होण दिया ते वो माफ करन दिया। घर खाण नूं नहीं ते सदा वर्त लाई है गल करन वाली। घर खाण नूं नहीं बेबे आटा पीण गई है, वो को खौफे खुदा करो। अगलियां को निकलन नहीं दिया, वो को माफ करन दिया। वो जिन्ने उन्हें पैसे लाए सन ना, उन्हें उन्हें वापस भी तो देने ने कि नहीं? बोलते नहीं, वो वापस भी तो देने। अल्लाह ताला इस मुल्क की हिफाजत फरमाए, उची कह दो आमीन। अल्लाह इस मुल्क के दुश्मनों का सत्यानाश कर दे, हिंदुस्तान का भी बेड़ा गर्क कर दे। मैनू तो हिंदुस्तान के हिंदुओं के वेखो ना 1.5 गिठ के उन्होंने फौजी ने, 1.5 गिठ। आज जिड्डे साडे फौजी ने उन्होंने लत्तां के बराबर भी नहीं जे होंदे। एक मुक्की वजे ते दूजी मंगते ने। ते जिन्ना गावां दा मूत्र पीना खुडियां वाले
جنہ گاں دا موتر ڈائریکٹ اگے بک رکھ کے پینا ہے تے گاں دا پیشاب پین والے زمزم دے پین والے دا مقابلہ نہیں کر سکتے. بولو کر سکتے ہیں انشاءاللہ پاکستان دا ایک ایک مسلمان، پاکستان دا ایک ایک بچہ آرمی دے شانہ بشانہ ہے. آرمی دے نال انشاءاللہ چلن واسطے تیار ہو؟ آرمی دا ساتھ دیو گے؟ پاکستان واسطے لڑو گے؟ انشاءاللہ تعالی اسی اینا ہندوانو جہنم چ پچا کے چھٹا گے تو ہی تو سنت دے پرچم ہندوستان کے اندر لہرا کے چھٹا گے انشاءاللہ. اور تھی وہ کلا ہی بیچارا کلپی جانا ہے، تھی وہ جواب کیوں نہیں دینا؟ کشمیریاں دا بھی تن حوصلہ ہے جڑے سارا کچھ قربان کر کے تے جھنڈے پاکستان دے لہران دے. تسی بھی انہاں دا ساتھ دیو گے کہ نہیں؟ ہاتھ چک کے انہاں دا ساتھ دیو گے؟ انشاءاللہ اسی کشمیریاں دے نال کہو انشاءاللہ. اور وہ جڑے ہندوستان دے ہندو نے بغیرت دلے انہاں چوڑیاں دا قیمہ کر کے انشاءاللہ تعالیٰ اسی کتے آگے پا کے چھڑا گے انشاءاللہ. اور کشمیر دیاں وادیاں چوی قرآن و حدیث دا پرچم لہرا کے چھڑا گے انشاءاللہ. اور ہندوستان دے ہندوؤں ابو دی ہونا گو گیا تھا سمجھ آ گئی ہے. اس واسطے اللہ پاکستان دی بھی حفاظت فرمائے، کشمیر دی بھی حفاظت فرمائے، اور ساری فوج دی بھی اللہ حفاظت فرمائے. اچھی کہو آمین. تو ہی رات نو ستے ہوندے ہو، تھوڑی فوج پہرا دے رہی ہوندی ہے، تے جڑا بندہ فوج دے خلاف بکواس کرے انہوں روکیا بھی کرو. تو بات سنو، میرے پیغمبر دے سپہ سالار، نبی دے جان باز، آقا دے پروانے، اللہ دے راج خرچ کرن والے، نبی دے صحابہ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے کوئی لمحہ بھی ایسا نہیں کہ آمینہ دے لال نے اپیل کیتی ہوئے تے میرے عثمان نے نہ کیتی ہوئے، بلکہ منو یاد آیا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دا رشتہ لبن واسطے کون گئے نے؟ ایک میرے ابو بکر گئے نے، دوجے میرے عمر گئے نے. ویکھنا پیار دیاں گلاں. آقا فرماندے نے ابو بکر و عمر فاطمہ جوان ہو گئی ہے، یہ دے واسطے رشتہ لب کے آنا. اس طرح حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ باہر اونٹ پہ چار دینے، فرمایا علی تیرا رشتہ فاطمہ نہ ہو جائے، تیرا کی خیال ہے؟ حضرت علی آندے نے ابو بکر دیوے او سکھی دینے جڑے بل جان. فرمایا علی سمجھ کے فینل ہو گیا ہے. حضرت ابو بکر تے عمر آئے، سونے آسی رشتہ لب آئے ہیں. فرمایا کدا انتخاب کیتا ہے؟ فرمایا حضرت علی دا کیتا ہے رضی اللہ تعالیٰ عنہ. حضرت علی نو بلایا جاندہ ہے. آقا فرماندے نے علی تیرے کو حق مہر بنن واسطے کوئی چیز ہے؟ اور مزے دی بات ہے کہ جدو حضرت علی دا نکاح ہویا مکان بھی کرائے دا سی. نبی دے صحابی سے حضرت نعمان انہاں دا مکان کرائے دا سی، کرائے تے لے کے نبی علیہ السلام نے دیتا. تے اسی ان کی آنے دین ہوئے نہ ہوئے، اور کوئی چیز منڈا نمازی ہوئے نہ ہوئے، اس گھر چ دین ویکھنا ہے کہ نہ کو پیسہ کنا کوئی. اور میرے بھائیو دین نو مقدم رکھیا کرو. اگر تھوڑی بیٹی دی قسمت چنگی ہوئی تے آٹومیٹک ہی ہر چیز لب جائے. شاکر رہا کرو، دعا کریا کرو کہ اللہ بیٹیاں دتیاں نہیں، بہناں دتیاں نہیں، انہاں دے نصیب بھی اچھے کر دے. اچھی کہو آمین. تو حضرت علی رضی اللہ تعالیٰ نے فرمایا حق مہر بنن واسطے کچھ چیز. ہائے ہائے ہائے. حضرت علی فرمان لگے اللہ رسول ہے زیرات ایک تلوار ہی ہے. آپ نے فرمایا جاؤ ویچ آؤ. مدینے دے بازار چ گئے، کشف الغمہ فی معرفت الائمہ،
ہائے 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 شیعہ دی بڑی موتبر کتاب وہ باقاعدہ طور تے باپ بنیا حضرت فاطمہ دے نکاح دی. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ زرہ بیچ رہے نے کوئی 280 درہم دے رہا ہے کوئی کنے دے رہا ہے. اسی دوران حضرت عثمان مل پہ رضی اللہ. حضرت عثمان آدھے نے علی کدھر آئے؟ اے میں جی زرہ بیچن واسطے آیا, تلوار میرا رشتہ طے ہو گیا ہے پیغمبر دی فاطمہ دے نال, بیٹی فاطمہ دے نال. اچھا حضرت عثمان نے ہاتھ ماریا تے 480 درہم نکلے سارے دے سارے حضرت علی دی چولی چ پا دیتے. تلوار پھڑ لئی زرہ پھڑ لئی علی ٹر پہ. فرمایا علی واپس آؤ نا, تلوار بھی لے جا زرہ بھی لے جا. زرہ پہن کے تلوار لے کے جہاد تو کرے گا ثواب عثمان نو ہوے گا. نبی علیہ السلام نو جا کے 480 درہم دیتے. آقا فرماندے نے علی تلوار بھی لے آئے زرہ بھی لے آئے پیسے بھی لے آئے. حضرت علی آندے نے سونیا اج مدینے دے بازار چ عثمان مل پیا سی رضی اللہ تعالی. تے آقا علیہ السلام انہاں درہماں نو الٹ پلٹ کر دینے فرماندے نے ما ذرہ عثمان ما عمل بعد اليوم. او عثمان اج تو بعد تو عمل نہ وی کرے تاں وی جنتی ہے. میرے علی نکاح واسطے برات لے کے آئے, میرے آقا نے نظر ماری ابو بکر و عمر کوئی نہیں. آقا فرماندے نے علی نکاح دے گواہ لے کے ہی نہیں آیا, نکاح دے گواہ لے کے ہی نہیں آئے. پہلو نکاح دے گواہ دے لیاؤ. ابو بکر و عمر آئے, علی نے نکاح دے گواہ حضرت علی دی طرفوں ابو بکر و عمر بنے, فاطمہ دی طرفوں گواہ میرا عثمان بنے. اگر انہاں دے ایمان تے شک کریں گا علی دا نکاح ہی فاسق ہو جائے. بول دے نہیں اگر انہاں دے ایمان تے شک. اور اگے آئیے رحماء بینہم دی مثال دیکھو. آپ دی بھابی حضرت اسماء بنت امیس جعفر طیار دی بیوی بیوہ ہوئیاں. تے حضرت علی نے نظر ماری مدینے دے اندر بیوہ بھابی واسطے رشتہ پسند آیا تے ابو بکر صدیق دا ہے رضی اللہ تعالی. اور بھابی بیوہ دا رشتہ کنو دیتا ہے؟ حضرت ابو بکر صدیق نو دیتا ہے. پھر اگے آئیے حضرت فاطمہ فوت ہوئیاں, انہاں نو غسل حضرت علی تے اسماء بنت امیس ابو بکر دی بیوی نے مل کے دیتا ہے. جنازہ مسجد نبوی چ لیا گیا. ہائے ہائے حضرت علی کھڑے نے, ابو بکر نظر نہیں آ رہے, پیچھے ابو بکر صدیق کھڑے رضی اللہ تعالی عنہ. حضرت علی نے نظر ماری ابو بکر نو بلایا, فرمایا جنازہ پڑھاؤ. فرمایا نہیں بیوی تھوڑی ہے بیٹی نبی دی ہے, جنازہ تسی پڑھاؤ. توجہ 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 تسی میرے وال ویکھو یار, گل میں بڑی اہم کر رہا. توجہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی فرمان لگے بیوی تھوڑی بیٹی نبی دی, جنازہ پڑھاؤ. حضرت علی کہنے لگے دل کردا ہے, توجہ ادھر میرے وال, لیکن نبی دی ایک حدیث میرے کان چ گردش کر رہی ہے کہ جس امت دے اندر صدیق موجود ہوئے کوئی دوجا مصلی تے نہیں کھلو سکدا. پھر جنازہ کنے پڑھایا؟ حضرت ابو بکر صدیق نے پڑھایا رضی اللہ تعالی عنہ. ماشاءاللہ ماشاءاللہ میرے قائد محترم تشریف لے آئے نے یار, نعرہ مارو کی ہویا ہے.
شہید کا دوسرا نام ابتسام، بولو یا علامہ شہید کا دوسرا نام ابتسام، ابتسام، نعرہ تکبیر۔ جب تک سورج چاند رہے گا، جب تک سورج چاند رہے گا، حضرت علامہ ابتسام الہی شہید صاحب آپ حضرات تشریف رکھیں۔ اس کے بعد انشاءاللہ حضرت علامہ صاحب کا خطاب عام ہوگا اور تاریخی خطاب ہوگا، اور اس کے بعد حضرت مولانا قاری محمد ہارون یاسر صاحب کا ہوگا۔ ماشاءاللہ کھانے دا استفا وسیع انتظام کیتا ہے مرکز نداء الاسلام نے الحمدللہ۔ اسٹیج دی بیک سائڈ دے دوسرے رستے تھانی آؤ، کھانا کھاؤ، دعاواں کرو، ٹھنڈے پانی دا انتظام۔ 16 نومبر نو مرکز چ انشاءاللہ 2 کٹے آ رہے ہیں۔ یہ نواں کٹا کھول چھڑنا تو یار میرا بھی دس دو فجر تو بعد درس ہوئے گا، اور نہیں انشاءاللہ ہی تو اڈی تقریر ہوئے گی، علامہ صاحب جانا ہے۔ میں اپنی بات کو انتہائی مختصر اور اختصار نہ بیان کرنا چاہنا۔ ٹھیک، تو میں ہن اپنی بات کو طوالت نہیں دینا چاہتا۔ ادب پہلا کرینہ ہے محبت کے کرینوں سے ہے، تو میں خود حضرت حافظ ابتسام الہی ظہیر حافظہ اللہ تعالی، اللہ تعالیٰ انہوں صحت والی لمبی زندگی عطا فرمائے۔ تو میں بات ایک کر رہا سا کہ پیغمبر دے صحابی حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی قبر جنت البقیع دے اندر 35 ہجری ج بڑی، تے 35 ہجری تو لگ کے نا حضرت علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ دے دور تک جس جگہ تے علامہ صاحب دی قبر ہے اللہ نے اتھے دوجا بندہ دفن نہیں ہونے تھا۔ دیکھو کتنی بڑی عزت، جتھوں قیامت نو حضرت عثمان نے اٹھنا ہے اتھوں انشاءاللہ علامہ احسان نے بھی اٹھنا ہے انشاءاللہ۔ تو اللہ تعالیٰ ساڑھے علامہ صاحب دی قبر نو جنت دا بغیچہ بنائے، اور حافظ صاحب نو اللہ تا دیر تک قائم اور دائم رکھے۔ اللہ تعالیٰ اے ساڑھے واسطے علامہ احسان الہی ظہیر حافظ صاحب ہی اللہ تعالیٰ انہوں نے صحت والی لمبی زندگی دے، انشاءاللہ تعالیٰ ہوندے نے خطاب فرما دے۔